گرامی قدر حضرات، وقت بدلتا گیا، میرے پاک حضور دنیا تو پردہ فرما گیا۔ حضرت ابو بکر صدیق چلے گئے، حضرت عمر فاروق چلے گئے، حضرت عثمان غنی چلے گئے، مولا علی بھی چلے گئے، حضرت امام حسن پاک بھی چلے گئے۔ اللہ اکبر، جدو اے شہزادے، اے دین دے خوبدار، اے دین دے نال پیار کرنے والے لوگ اس دنیا تو تشریف لے گئے تو میرے معزز سامعین ایسا ہویا 60 ہجری آئی۔ 60 ہجری بڑی سیدہ تھی بھاری گزری ہے۔ آل رسول دا پیار اپنے دل چ رکھن والے ایک گل یاد رکھیا جے، میں چونکہ گل درد والی کرن لگا تے جے کسے دے اکھ وچ اتھر آ جائے ممانعت کوئی نہیں، بلکہ ایک گل یاد رکھیا جے، جڑا حسین پاک دے اس دکھ نو یاد کر کے نا رو پوے، سنت رسول اللہ دی ادا ہو جاندی ہے۔ کیوں؟ جس ویلے میرے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے جبرائیل امین نے خبر دیتی سی نا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا اے نواسا شہید کیتا جائے گا، پیاسا، میرے پاک حضور دی اکھیں آنسو آ گئے۔ میرے پاک حضور صلی اللہ علیہ وسلم دی اکھیں جدو آنسو آئے، حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ پوچھ دیئے نے بابا کیوں روئے جے، کی ہوئے، کی وجہ کی بنی ہے، آپ کیوں روئے ہو؟ میرے پاک رسول صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حضرت سیدہ خاتون جنت نے جدو سوال کیتا ہے نا تو میرے پاک رسول صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا فاطمہ ہونے جبریل آئے سن تے حسین دی اس ولادت دی خوشی دے اندر میں حسین نال پیار کر رہے سا، میں نے جبرائیل امین آکے آخ دینے یا رسول اللہ بڑے پیارے لگ دے جے، میں کہا ہاں بڑا پیارا لگ دے۔ اگو جبرائیل امین نے گل انج دی دسی ہے، میرے بڑا درد ہویا ہے۔ میرے حضور صلی اللہ علیہ وسلم نے جدو جملہ بولیا خاتون جنت پوچھتی ہیں نے بابا جبریل گل کی دسی ہے، میرے حضور چاند سن کے فاطمہ نو پتہ نہ لگے۔ پتہ ہے کیوں؟ میرے حضور نہیں سی چاندے کہ فاطمہ دی آنکھ چ اتھر آوے اور میں سامنے ویکھدا پیا ہوں۔ میرے حضور صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حضور حضرت سیدہ فاطمہ زہرا دے نال اتنا پیار کردے ہاں، اتنا پیار کردے ہاں کہ قرآن مجید دا حکم ہے کہ اگر کوئی شخص ایک شادی تو بعد دوسری شادی، تیسری شادی، حتیٰ کہ 4 بیویاں رکھنا چاہے رکھ سکتا ہے، لیکن مولا علی سرکار ایک دن ارادہ فرمایا تو میرے حضور جلال چاہ گئے۔ حضور نے فرمایا علی جب تک فاطمہ تیرے نکاح دے اندر ہے دوجا نکاح نہ کریں، کدرے غیرت دی وجہ تو میری فاطمہ نو دکھ لگے، میں نہیں چاہتا میری دھی نو دکھ آوے۔ حضرت فاطمہ زہرا دے اتنا خیال رکھ دے سن میرے پاک حضور۔ تو معزز سامعین حضرت فاطمہ زہرا پوچھتی ہیں نہیں بابا آپ میں نے اس بارے آگاہ تے کرو۔ میرے حضور نے فرمایا فاطمہ اے جڑا پتر ہن پیدا ہویا ہے کربلا دا میدان ہوئے گا، تپ دی ریت ہوئے گی، گرم پیاسا ہوئے گا 3 دن دا، میری امت ہوئے گی، پیاسا گلا میرے حسین دا کٹے گی۔ میرے حضور حسین دے اس جگہ تو بوسے دن دے سن، میرے حضور اس جگہ تو اے مبارک گلے تو میرے حضور بوسا دن دے سن حضرت امام حسین۔ حضرت سیدہ خاتون جنت اخدی نے بابا جدو اتنا مشکل وقت ہونا ہے، جدو حسین شہید ہونا ہے، یا رسول اللہ کیا تسی ہو گے، کیا میں ہوں گی، کیا علی ہوں گے؟ ہائے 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 گرامی کے در حضرات میرے حضور نے جواب دیتا ہے نہ تو ہویں گی تن میں ہوا گا تن اسی شیر خدا دا کلی زینب راندی ہو سی جدو تکسی حال برادا
ہونا میں بھی نہیں ہونا نہ تو ہویں گی تے نہ میں ہوواں گا مائنا خیال پہ ہوندے اے میرا لال اکلا کربلا دے میدان دے اندر انج پیاسا شہید ہوئے گا میرے بیلیا ماما کھڑو پوچھنا اولاد دا پیار کی شے ہوندے پیوہ کھڑو پوچھنا اولاد دا پیار کی ہوندے اوے بیلیا نانیا کھڑو پوچھنا دوتریاں دا کی پیار ہوندے اللہ اکبر کبیرہ میرے نبی سرکار فرماندے نے زہرا نہ تو ہویں گی تے نہ میں ہوواں گا تے نہ ہوسی شیر خدا دا کلی زینب راندی ہوسی جد تکشی حال بھرادا حضرت امام حسین نے شہادت دی خبر پہلے تو عام ہو چکی ہے میرے بیلیا یزید تخت نشین ہوئے اوہ بیلیا ولید بن عقبہ دی طرف خط آئے اے ولید حسین ابن علی کھڑو بیعت لے لے انہوں آخ میری ملوکیت نو برداشت کر میری ملوکیت نو قبول کر لم میرے بیلیا امام حسین الپیغام آئے حضرت امام حسین ولید بن عقبہ دے کھول گئے نے پیغام سنے خط پڑھے آ فرماندن ولید تو تے جان دے میریاں رگا دے اندر علی دا خون زہرا دا خیر پیتے نبی دی زبان چوسیے اس بدبخت دی بیعت حسین نے نہیں کرنی ہے میرے بیلیا ولید بن عقبہ آخ دینے حسین اگر بیعت نہیں کرو گے پھر آپ دے خلاف نکلے گا حضرت حسین فرمان دینے ولید مینو مرنا قبول نانے دے دین دے اندر اس طرح دا رکھنا قبول نہیں نانے دے دین دے نال انج دا پیار میں کرا گا زمانہ یاد کرے گا حضرت امام حسین واپس آئے نے بیلیا سیدہ زینب جو فرمایا کہ میری بہن تیاری کر لے حضرت سیدہ زینب پوچھ دیا نے میں ویرا کیڑے پاس جانا ہے ساڑا وطن اگلا کیڑا ہے آج بیلیا میں اپنے گھروں نکلا مینو میری منزل دا پتہ ہے فلاں منزل میری میں اوتھے جا رہا با حسین نے سر نیواں فرمایا نہیں بہنی منزل نو اللہ جان دے بس مدینہ چھوڑیے میرے بیلیا جڑے تھے حاجی بیٹھے ہوئے نے جنہ نے مدینہ ویکھیا ہوئے گا انہوں نے اس گل دی سمجھ آئے گی مدینے دے اندر اگر حاجی 4 دنوں دے واسطے جاندہ ہے اگر عمرہ کرنے والا 6 یا 10 دنوں دے واسطے جاندہ ہے اوہ بیلیا 4 دن راندہ ہے مدینہ چھڑن لگ رہا ہے اکھاں دے اندر آنسو آ جاندن میرے بیلیا دل دے گھبراہٹ دے نال پریشان ہو جاندے میں اپنی اکھاں دے نال بزرگاں نوں میں روندیاں تکیا ہے
نوجواناں نوں وی روندیاں تکیا ہے میرے بیلیا مینوں رون نہ آیا ہوندا پر اللہ دی قسم ہے جدوں مدینے چ رخصت ہون لگے مڑ مڑ نبی دے روزے نو تکدے آئے نالے اکھاں دے اندر آنسو آندے رو رو کے آندے سونیا تیرے مدینے نو چھڈنا اوکھا ہے با حسین تیری عظمت تو قربان جاواں جڑا پیدا مدینے ہویا ہے جدا بچپن مدینے گزریا ہے جدی جوانی مدینے گزری ہے جدی 56 سال عمر مدینے ہو گئی ہے او حسین پیایا پہ آخ دے نی میری بین تیاری کر چلیے اللہ اکبر کبیرہ علی اکبر تو بھی تیار ہو جا علی اصغر تو بھی تیار ہو جا سیدہ اللہ اللہ ام رباب نے فرمایا علی اصغر دا پنگوڑا بھی لے لو نی زینب تو بھی تیار ہو زین العابدین تو بھی تیار ہو جا سارے انہوں تیاری دا حکم دے رہنے او سیدہ دے نال پیار کرنے والو حسین دے نال پیار کرنے والو سیدہ فاطمہ دے پتران دے حبدارو جملہ بڑا ڈاڈا آگے جدوں حضرت امام حسین نے سارے انہوں تیاری دا آکھے آئے ایک میرے حسین دی دی جدا نام سغرا ہے حضرت حسین دیکھو آکے آخنی نے بابا علی اکبر بھی تیار پہ نے علی اصغر دی بھی امی تیاری کر لئیے بابا زین العابدین بھی تیار نے ساڑھے چاچا عباس بھی تیار نے بابا سارے تیار ہو گئے میرا نام کس نے لیا بابا میں نو کسے نہیں آکھیا نہ امی نے آکھے تیار ہو نہ چاچو نے آکھے تیار ہو بابا نہ تسنا لے آئے سغرا تمہیں تیار ہو جا حضرت حسین دے حبدارو میرے حسین خاموش نے بیٹھی پوچھ دیئے بابا بول دے کیوں نو سید حسین بول کے فرماندے نے ندھی رانی اگلا جملہ بولن تے دل نہیں کردہ سیدہ سغرا آخدیاں نے بابا کی بجائے بولو تے سینا حضرت حسین فرماندے نے سغرا تو نہیں نال جانا اے جملہ سنن دی دیر ہوئی ہے سیدہ سغرا آئی مار کے رویاں نے رو کے اپنے ویر علی اکبر دیکھو لائیاں نے آکے اخنیاں نے میں ویرا بہنا دے بڑے مار میں اپنے اس پیار دا واسطہ دنیا جڑا پیرا ہون دے ناتے کر دے بے ویرا مینو بھی نال لے لو بابا نو آخ مینو نال لے لو مینو بابے نے آکھے نال نہیں جانا میں آپ دے نال نہیں جان والی حسین سرکار دے پتر بڑے پیارے آن فرمایا نہیں بین جی میں بابا دی مرضی ہے انجی ہونا ہے بالآخر جناب حضرت سغرا حسین دے کول آئیاں نے آکے عرض کر دیا نے بابا میرے کول کون رہنا ہے میرا علی اکبر بھی جا رہے علی اصغر بھی جا رہے چاچا عباس بھی جا رہے نے پھوپھو زینب بھی جا رہی ہیں اللہ اکبر شاعر بولے بڑی ترجمانی کر گیا آپ فرما دیا نے کدے آسرے تے مینو چھڑ چلیا ایتھے کون میرا غمخار بابا حضرت سغرا
عرض کر دیا نے بابا کدے آسرے تے میں نے چھڑ چلے آئے ایتھے کون میرا غم خار بابا بابا جو سواریاں تھوڑیاں نے جنال بٹھان دو جگہ کوئی نہیں بابا مینو جنال ٹور لو میں مدینے تو لے کے جدے جانا جنال ٹر دی جانا گی اللہ اکبر شاعر آخر ہے سیدہ عرض کر دیا نے کدے آسر دے میں نو چھڑ چلے آئے ایتھے کون میرا غم خار بابا روندی رواں کی ویران یاد کر کے کرے گا مینو کون پیار بابا چکی جاواں گی جائے نماز تیرا کر لے باندیاں وچ شمار بابا یہ بابا سواریاں نہیں میرے نال انج لے جاؤ تردی تر جمگی پر بیلیا حضرت امام حسین فرماندے نے ندھی رانی اللہ دی بھی مرضی ہے میری مرضی بھی ہے یہ اسی تے اللہ دی رضا دے طالبہ ایتھے رو مدینے رو اللہ اللہ قربان جاوا میرے بیلیو حضرت امام حسین پاک تیاری کیتی ہے اپنے نانا جان دے مزار تے گئے نے اپنی امی جان دے مزار تے گئے نے اپنے بھائی حسن دے مزار تے گئے نے جدو واپس کر آئے نے سیدہ سغرا روندیاں نے میاں محمد بخشا بولے تیا فرماندے نے جس دا ویر جدا ہو جاوی مڑ کیوں روے تھوڑا شب مرزاں دی مرز محمد جس دا نام میں چھوڑا او میرے نبی دے غلام حضرت سیدہ سغرا پاک رودیاں پیاں نے حسین نے تیاری کی تھی یہ بات مختصر کرا تیاری کر کے جدو جس ویلے نکلنے لگے نے بڑا دردناک جملہ میرے بیلیا حضرت حسین فرماندے نے ندھیے در ہو جا میں اپنی امی دا حجرہ بند کر لواں اے بیلیا ماں پیو دے گھرانو جندرے مار کے ٹرنا بڑا اوکھا ہے قربان جاوا حسین دے جگرے تو ہیرانی نو انگدر کر کے آپ نے حجرے نو بند کیتا ہے سائم چشتی بولیا دیا فرماندے نے گلی گلی مدینے دی چیخ اٹھی جدوں کربلا دا شاہ سوار ٹریا گلی گلی مدینے دی چیخ اٹھی جدوں کربلا دا شاہ سوار ٹریا ٹریا کوئی نہیں گھرانو چھڑے میں جی میں فاطمہ دا ماہ انوار ٹریا ٹریا کوئی نہیں گھرانو چھڑے میں جی میں فاطمہ دا ماہ انوار ٹریا
تے جگر حسین دا جان دائیں جویں بچی نو دے کے پیار ٹریا روندا ہویا حسین ذیشان سائے میں جندرے امید اجرے نمار ٹریا اللہ اللہ میرے حسین مدینے چ نکلے نے کربلا آیا نے میرے بیلیا 7 محرم گزریا ہے 8 محرم میں گزر گیا 9 محرم میں گزر گیا 9 تے 10 دی درمیانی رات حسین دے دل تے بڑی باری گزری ہے جس ویلے پردے دار بھی نال نظر پیاں ہوندیاں نے ننی شکیلاں بھی نظر پی ہوندی ہے علی اکبر بھی نظر آ رہے نے علی اصغر بھی نظر آ رہے نے میرے بیلیا سید نے بڑی بھاری بڑی دردناک رات گزاری ہے اگلی صبح ہوئی ہے آنا میرے بیلیا حسین دے رفاقہ شہید ہوندے گئے نے بالآخر میرے حسین دا پتر علی اکبر جوان اپنے بابے سرکار دے کھول آئے نے ذرا دردہ والیو میرے اللہ تکیا جے حسین انج کر کے تلوار دی نو تلوار دے مٹھ دے اتے انج سر رکھ کے تلوار دے نال سر لا کے بیٹھے ہوئے نے حضرت علی اکبر آکے آخدے نے بابا جنہ دے پتر جوان انج پیو نہیں بندے حضرت امام حسین فرماندے نے پترا گل تے تیری صحیح ہے پر آج دل بڑا ڈوبدا پیا ہے آج میں علی اکبر اپنے لگ دیا دیا لاشاں چاہیاں نے بڑی کمر تے پار آگے بڑا درد ہو رہے اجے اے گل پی ہوندی ہے علی اکبر آخدے نے بابا میں تے میدان دے اندر جان دی اجازت لین آیا با اوے درداں والے ہو حضرت علی اکبر دی جدوں زبان دے وچ جملہ نکلیا ہے حضرت امام حسین نے فرمایا انج باہی اپنے پتر دے سینے دے لائیاں انج کلاوا مار کے اندر وے پترا سارے دیاں لاشاں چاہیاں نے پترا تیری چانی بڑی اوکھی ہوئے گی اپنے جوان پتران دیاں لاشاں پیوں ماں کھڑو نہیں ہو چاہیے جانیاں حضرت علی اکبر عرض کر دینے بابا سارے شہید ہو گئے نے اسامی اپنے نانے دے دین دا دفاع کرنا ہے بالآخر میرے بیلیا مکالمے تو بعد علی اکبر نو اجازت ملی ہے دستار میرے علی دیئے تلوار بھی میرے علی دیئے شبیہ رسول نکلے آئے اللہ اکبر یزیدیاں دے لشکر دے وچوں آواز ہوندی ہے سارے حملہ کرو حسین دا چان جیا پتر آئے لگدا ہے حسین نو پتر پیارے نہیں یہ جملے او پہ بول دینے دوجی پالٹی آلے پہ بول دینے اللہ اکبر ایڈا جوان سونا پتر 18 سال دی عمر وہ جنہ دے پتر 18 سال دینے او تے میری گل نو سمجھ سکتے نے پتران دا دکھ کی ہوندے اللہ اکبر 18 سال دا جوان علی اکبر کربلا دے میدان دے اندر علی اکبر داخل ہوئے نے جس ویلے علی اکبر داخل ہوئے نے اگوں تیرہ دیا بارشیں شروع ہو گئی ہیں کوئی تلوار مار رہے ہیں کوئی نیزے دا زخم مار رہے ہیں بالآخر ایک ظالم شکی ودے علی اکبر دے سینے تے برچھی ماری ہے جدوں علی اکبر دے سینے دے اندر برچھی لگی ہے علی اکبر آخ دینے یا
ادرکنی ابا جی آیا جے میری مدد کرے آجے برچھی لگی ہوئی ہے حسین دا پتر کربلا دے میدان دے اندر تڑپ رہا ہے او پترہ والے ہو آج ساڑھے پتر رو کنڈا لگ جائے ماں ہوش کھو بندی ہے اگر پتر دا خون ویکھ لوے ماں دی حالت بدل جاندی ہے پیو بھی حالت بدل جاندی ہے پر جس ویلے علی اکبر دے سینے دے اندر برچھی حسین نے تکیے علی اکبر نو حسین نے چایا نہیں اوتھی بے گئے نے سر چک کے سینے دے اندر سر چک کے گود دے اندر رکھ لے آئے نالی برچھی دے اتے جدو حسین نے ہاتھ رکھے آئے دردہ والے ذرا سمجھو نا میرے اس جملے نو اپنے دل دے اندر ذرا جگاتے دے وہ برچھی دے اتے جدو ہاتھ رکھے آئے علی اصغر آخدے نے بابا برچھی نا کڑیا جے یہ تے علی اکبر دا جملہ ہے اگلا جملہ بڑا دردناک ہے اندنے بابا جدو ابراہیم نے اپنا پتر ذبح کرنا سی چھری چلان والا بھی نبی ہے جندے تے چلن لگی ہے بھی نبی ہے پر چھری چلان والے اکھاں تے پٹی بن لئی ہے پتراں دے درد نہیں تکے جاندے بابا نا برچھی کڑے آجے اللہ اکبر حضرت امام حسین آخدے نے پترا تیری کوئی خواہش آخری خواہش جی میں سی اپنے جان والے نو پوچھ دیا حسین آندے نے پترا تیری کوئی خواہش ہوئے آخدے نے بابا او مدینے والی بین دا کیا لے او شگرہ جنوں مدینے چھوڑ کے آیا سا ایک باری بسو دال تکڑا ہے بابا ایک باری ویکھڑا میری بہن کڑے آل دے اندر بابا ایک باری بہن تکا دے کڑی بعید بات ہے میرے حسین نے اج کر کے انگلا فرمائیاں نے تے مدینے کھڑے آت جتھے میرے حسین دا پتر علی اکبر ملے ہے اونا قدمہ دے نشان تے کھلو کے پیاخ دیئے مٹ گئے قدم نشان وے ویرا میری اکھیاں لایا سامنے ویکھ کے جندرے گھرن وجے مینو بیڑایا وے کھاونے تیڈی کر ویلے جدو بچیاں آپ اپنے ویر کھڑاونے سمجھ پھراوا موئی میں تو اپنے ویر لکاونے میں ویرا پنچھی سویرے نکل دینے شام نو آ جاندے وے ویرا مسافر جاندے نے واپس آ جاندے نے وے مسافر ویرا واپس کیوں نہیں مڑ کے آ رہا اللہ اکبر کبیرہ اگلا جملہ اس تمہیں دردناک بالآخر حضرت امام حسین نے اپنے پتر نو چاہیا ہے مقتل گات لے کے خیمے تائیں حسین جس ویلے اپنے پتر نو چاہیا ہے او پترہ والے جدوں پترہ نو سینے نڑ لاویے پیو ماں دا کی حال ہندہ ہے پیار دینال جے زخمی پتر چانا پہ جاوے کہ ڈائیو کھائے گا حسین نے پرچھی زینے دے اندر لگی ہوئی ہے انج کر کے اپنے پتر نو چاہے مرخ لکھ دینے مقتل گات لے کے خیمیاں تئی حسین پتر نو سینے نال لائے اتھو لے کے خیمیاں تئی حسین دے پتر دے پیران دے نشان لگ دے آئے اللہ اکبر او میرے بیلیو بات
امام حسین تک پہنچ گئی اللہ اللہ اثر دا تے ظہر دا درمیانہ ویلا ہے بالآخر یزیدی لشکر چو آواز ہوندی ہے حسین کوئی رہت نہیں گیا میرے حسین نے خیمے آل نظر ماری کوئی نہیں نظر آیا ایک پتر 14 سال عمر بیمار ادو تپدی تے بخار دنال برا حال کمر جھکی ہوئی ہے 14 سال دے بچے دی کمر جھکی ہوئی ہے تو سمجھ سکتا ہے انہیں اپنے پیارے شہید ہندے بیک کے اوہ بیلیا لک جھوک جاندے نے حضرت جی وقار زین العابدین میرے حسین نے اپنی دستار جناب زین العابدین دے سر تے رکھیے خلافت عطا فرمائیے امامت عطا فرمائیے حسین جس ویلے چلن لگے نے میرے بیلیا ذرا تصور کرنا حسین جس ویلے خیمے چو نکلے نے ذوالجناح سوار ہون لگے نے حسین نے سر نیمہ کیتا ہے پچھو بیڑ کپڑا خیمے دا چاہ کے پوچھ دیئے وے ویرا قدم کیوں روکے نی حسین دی ہاں نکلیے فرمایا علی اکبر جان لگے سوار میں کر کے ٹھورے آئے میرا عباس گیا ہے سوار کر کے میں ٹھورے آئے میرا اصغر گیا ہے میں اپنے ہتھاں دے نال لے کے گیا نی بھین اس گل دا دکھ لگے 18 پیران آج سواری تے بھی میں نو آپ پہ بنا پیا ہے اس درد واسطے رویا ماں اللہ اکبر میرے حسین مختصر کرا چلے چلے خیمیاں چو نکلے نے کربلا دے میدان دے اندر آئے نے کوئی تیر مار دے کوئی برچہ مار رہے کوئی میرے بیلیا نیزہ مار رہے بالآخر حسین دے سینے دے اندر 72 یا 100 یا 80 تعداد سینے دے اندر تیر لگے نے ذوالجناح نے تکیا میرا سوار گرن لگائے ذوالجناح نے قدم تھلے ٹھکائے نے امام حسین تھلے آئے نے شمر بھی اتنی دیر نو آگئے توجہ کرنا میری یا توجہ کرنا شمر بھی آگئے بے ایمان نے آکے حسین دیا ظلفان دے اندر ہاتھ رکھے نے او دردہ والے او سمجھے آجے جس ویلے ظلفان دے اندر ہاتھ رکھے نے حسین فرماندے نو پیشائے ہو جا حسین نو سجدہ کر لین دے سر سجدے دے اندر رکھے تیرے حسین دی پشتل شمر نے آکے خنجر حسین دی گردن دے اتے رکھے امام حسین دی نظریں خیمے ال پہ گئی ہے شمر نو آخ دے نو شمرا دین تے جان دیں تیاں دے سامنے پت پیو زبا نہیں کری دے جانور دا پتر ہوئے تے ساڑھے مورخ لکھ دینے بھائی اس پتر نو اس جانور دے بچے نو دور لے جاؤ اکھاں دے سامنے زبا نہ کرو اوہ شمرا لانتیا تیرے دل دے اندر پتہ نہیں کیڑا بغض آیا تیرا دل کیڑا پتھر آیا سگرا سکینہ پاک پیاں تک دیاں نے انج کر کے چلایا سو حسین دیکھ دینے اے بے ایمان نہیں ہٹدا پیا فرماندے نے زمین تھلے ہو جا جڑے کربلا گئے نے انہوں پتہ ہوئے گا شہادت گانی ہوئی ہے تلے سے نبیہ اچھے اتھے پھپھو بطری کھڑیاں ہوئیاں نے ادھے حضرت امام حسین فرماندے نے زمین ذرا نیمی ہو او بھی علی دی تھی ہے زمین نو فرماندیاں نے ذرا اچھی ہو میں اپنے ویر دا امتحان تکنا ہے امام حسین نے تکیا میری بین اچھی ہو گئی زمین فرماندن ذرا اور نیمی ہو
حسین نیویں ادھر سیدہ زینب زمین نو فرمانی اندر اچھی ہو، ادھر زمین اچھی ہو گئی ہے، حسین دے ارد گرد یزیدیاں دا جرمٹ بج گئے، حسین دشنا بند ہو گئے نے، حسین دی تھی او دیاں والے جنہ دے گھر نکیاں نکیاں دیاں نے انہوں میری گل دی سمجھ آ رہی ہوئے گی، یہ جو پھپھو دا پلو پھڑ کے نلا کے آخریاں یہ پھپھو میرا بابا نظر نہیں آ رہا، میرا بابا نظر نہیں آ رہا، میرا بابا نظر نہیں آ رہا۔ حضرت سیدہ سکینہ پھپھو نو پوچھی جا رہی ہیں، تھوڑی دیر گزری ہے، بے ایمان نے سر حسین دانے دے تو بلند کیتا ہے، پھپھو زینب نے سکینہ دا پاں پھڑ کے فرمانیاں نے لائن دی تاک لے تیرا بابا ساریاں تو اچھا ہو گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، فرمایا لینی میری دی تک لے، ابا اچھا پہ دس نہیں، خون تک آگ دیا نے پھپھو میرے بابے دیا بائی نہیں دس دیا، فرمایا دی رانی بائی نظر کوئی نہیں ہویا، میں قربان جاوا حسین دی تھی دیگر تو بعد ویلے میں مر جاوا، میری دی میری منجی تے کھلو کے رو لوے گی، میں مر جاوا میری بہن میری منجی تے کھلو کے روئے گی، حسین دا دنیا تو جانا بڑا عجیب ہے، حسین دی تھی دا دکھ بھی بڑا عجیب ہے، کدی بابے دے سارا لجا کے رو دیا نے، وہ تو بج کے پیچھے آکے اپنے بابے دے دھڑ دے نال لگ کے رو دیا نے، میری دھی ایک تھات رہے گی، حسین دی تھی پردیش بھی ہے، درد بھی نے مڑ پیو نو دو تھات رونا پیا ہے۔ اللہ اکبر، کدی ادھے جا کے رونا پہ کدی ادھے جا کے رونا پہ بیلیا جس ویلے شام ہوئی ہے اس وقت سیدان دے خیمیاں دا کی حال ہے، بیلیا میں کیڑے لفظاں دے اندر بیان کرا، سیدان دے خیمیاں کی ہوئے، بے ایمان حسین نو شہید کر کے بھی علی اکبر تے اصغر نو شہید کر کے بھی کلیجہ بے ایمان دا ٹھنڈا نہیں ہویا، خیمیاں نو آگ لائی، سیدہ سکینہ پھپھو نہ لپٹ گیا دیا نو پھپھو سانو تو کسے غیر آج تے تکیے ہی نہیں، پھپھو ایک کی ہو رہے ہیں، فرمایا نہیں بھی سکینہ نہ رو، جو اللہ نو منظور ہے، ساڑھے پردے آج بھی قائم نے۔ اللہ اکبر کبیرہ، سیدہ سکینہ کوئی غیر مارم تکے آئی، سر نیمہ کر کے لکھ دیاں، فرمانیاں نوے پرا جاؤ اسی حسین دیاں دیاں، اسی حسین دیاں دیاں، ساڑھے گھر فرشتے بھی پوچھ کے ہوں دے آنا، انہا بے ایمانہ ساڑھے خیمے میں جلا دیتے رہے۔ اللہ اکبر کبیرہ، بیلیو اللہ تعالیٰ آپ دی اور میری اس حاضرین کو قبول فرمائے۔ آؤ بارگاہ حسینیت اندر سلام پیش کریے اور دعا کریے، سلام یا حسین، ایک دفعہ میں کہوں گا ایک دفعہ تسی کہو گے، سلام یا حسین، سلام یا حسین، اور ٹردے ٹردے بھی ہاتھ چالو، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، یا اللہ گواہ ہو جا اسی حسین نو واہ حسین پہ کر دیا، سلام یا حسین، سلام یا حسین،
سلام یا حسین. الحمدللہ.